اللہ اکبر. امام علی رضا ہے نیشا پور تے آپ نے چہرے اتنے کپڑا پایا ہوا سی. جدو نیشا پور آئے تے بڑے بڑے امام آ گئے. انہاں کیا حضور اپنے چہرے تو کپڑا تے ہٹاؤ. جدو آپ نے چہرے تو کپڑا ہٹایا تے دنیا جلی ہو گئی. کوئی آپ دے گھوڑے دے پیر چوم رہا, کوئی چیخا مار رہا. آپ دے بال مبارک ایتھے کندھیاں تک سن. ہاں جی کیوں جی اے پھر میں حدیث امام حسن کو لیا ہے فرمایا جدو رسول اللہ کنگھی مبارک نہیں سن نہ فرما دے تو پھر رسول اللہ دے بال مبارک کندھیاں تک چلے جاندے. کیوں جی وَإِلَّا فَلَا يُجَاوِزُ حضور دے ایتھے بال مبارک چلے جاندے سن. تے اوہی پھر سید خون رسول تے آپ دے بال مبارک کندھیاں تک سن. تے دنیا غش کھا گئی, شور اٹھیا. تے امام بڑے بڑے اتھے 20,000 تے حدیث لکھن والے دی دواتاں سن. اتھے بعد جدو گنیاں گئیاں اعلیٰ حضرت بریلوی بھی لکھیا. اعلیٰ حضرت بڑی محتاط گل لکھ دے. اعلیٰ حضرت بھی لکھیا فرمایا جدو حدیث لکھ کے فارغ ہوئے نا لوگ تے جڑیاں دواتاں گنیاں گئیاں انہاں دی تعداد 20,000 سی. تے ایک دوات ایک قلم تے نہیں نہ لان والے سن. تے مطلب لکھاں لوگ ایک حدیث لکھن والے موجود سن. آج کہندے نے حدیث ہی تو ہے. میں کہا کمینیاں قدر نبی دا ایک ہی جانن دنیا دار کمینے. قدر نبی دا ایک ہی جانن دنیا دار کمینے. قدر نبی دا جانن والے سو گئے وچ مدینے. قدر نبی دا اللہ جانے یا جانے اصحابی. قدر پانی دا مچھلی جانے یا جانے مرغابی. ٹی ویوں پر بیٹھ کر جب 20,000 دواتاں سن جنہاں وچوں سیاہی لے کے حدیثاں لکھ رہے سن. تے اگر تسی اندازہ لا سکتے ہو کتنے علماء سن, لکھاں سن جڑے ایک حدیث لکھن لگے. جدوں شور پہ گیا تے علماء نے کہا ذرا چپ کرو. امام علی رضا جڑے نو حدیث رسول سنان لگے. تے امام علی رضا گھوڑے ہوتے آپ نے فرمایا سنو قال حدثنی ابی موسی الکاظم عن ابی جعفر الصادق عن ابی محمد الباقر عن ابی زین العابدین عن ابی الحسین عن ابی علی ابن ابی طالب. اے تو ویسے کافر بھی کلمہ پڑھ اٹھے. قال حدثنی ابی موسی الکاظم عن ابی جعفر الصادق. اسی پٹن والے نہیں, اسی جدو آل بیت کی گل کریے تو بے ادب گستاخ فرقے کو سنا دے اے حسن کہ یوں کہا کرتے ہیں سنی داستان آل بیت. کیوں جی اے کی مطلب ہویا کہ جناب آل بیت دا ذکر کر دیا اے وچ میں کتاب نال. کیوں جی جدو امام زین العابدین گئے واپس مدینہ منورہ کربلا تو ہو کے تے ایک بندے کیتی پیڑیاں ویکھ کے آئے مولانا صاحب تہاڈا کیڑا کام ہے؟ میں کہا دس بتا شیخ ابن علی آیا تھا کیوں میدان میں. بتا شیخ ابن علی آیا تھا کیوں میدان میں. گر ہو سکتی تھی حجرے میں شمع ایمانی روشن. کیوں جی ہاں مولانا صاحب تہاڈا کی کام ہے؟ مولانا صاحب تہاڈا کی کام ہے؟ میں کہا دسو یزید دے مقابلے امام کیوں آئے؟ کیوں جی تو پھر خاندان رسالت جو کوئی رویا جی؟ امام زین العابدین روئے؟ خاندان رسالت جو کوئی رویا؟ کوئی بھی نہیں رویا. امام زین العابدین تے بیڑیاں لگیاں ہتھکڑیاں پائیاں مدینہ پاک واپس گئے تے جا کے روئے بھی نہیں نانا جان کو. اے ویکھو جی کی ہویا؟ اے نانا جان دے دین واسطے دے آیا, بچ کے میں آ گیا, بس گل مک گئی. اتھے کوئی ہویا اس طرح دا نظام؟ امام زین العابدین جا کے حضور دی بارگاہ وچ گلہ نہیں کیتا کہ جناب تہاڈا خون ہو کے ساڈے نال اے ہویا. میں کہا کوئی بات نہیں, حضور دے دین میرے نانا جان دے دین واسطے ہویا. جدوں بھی کسی نے کوئی دین دی پریشانی آوے نا تے سوچیا کرو میں کون ہاں تے میرے گھر والے کون ہن, تے پھر اندازہ لایا کرو حسین ابن علی جنہاں نو رسول اللہ ایتھے چاہیا ہوئے جی. ہاں تے جنہاں حضور نے فرمایا فاطمہ میرے جگر دا ٹکڑا ہے تے ان الحسن والحسین تو تے میں کون ہاں جڑے انما یرید اللہ لیذھب عنکم الرجس اے دریا وچ نہائے دھوئے ہون جی
جتے تصور ہی تو میں کیڑی گل دے مان کرنے ہاں، تیرا میرا جسم بڑا قیمتی ہے تے میرا خاندان بھی بڑا قیمتی ہے تے میں بھی تو دس تے صحیح ذرا یزید دے در او دے جناب کون گیا انہاں دے مقابلے چ تے دین واسطے گئے تے اس بندے نو تو حق ہی نہیں بندا جو حسین دا نام لوے جس نے دین واسطے کدی اپنا سر پیش نہ کیتا ہو۔ صرف داستانہ لوگاں نو روان واسطے حسین دا نام لیندے لوگ، اپنا سارا کچھ جنے دین نو نہیں دتا، دین واسطے پیش نہیں کیتا، اس نو حق ہی نہیں بندا حسین ابن علی دا نام لوے۔ ہاں جی ایتھے سن کے ذکر تے بس جی ٹھیک ہے کربلا والی کر سکتے سن، تو صرف جڑا کربلا والے دا تبرک کھا سکنا؟ جدو سپیکر اتر گئے مسیتاں دے اور رسول اللہ دے مصطفیٰ جان رحمت اتلے دے پابندی لگی، ناتا پڑھن دے پابندی لگی، ادو تو کتھے سی حسین دی گلاں کرن والے؟ گلاں کرنی جی لوگ جی بڑے حسین کا تذکرہ، میں نے کہا حسین کا تذکرہ یہ ہے کہ ساری دنیا دیاں عزتاں، ساری دنیا دے پتراں دیاں جوانیاں اس خاک اتے قربان جتھے امام علی اکبر ایک باری گزرے۔ ہاں جی میں امام زین العابدین دی گل نہیں کیتی، میں امام حسین دی گل نہیں کیتی، او خاک تے بہوں افضل آلہ جتھے امام حسین پاؤں رکھیا۔ اے اسی اہل بیت دا ذکر کرنے ہاں، اسی اہل بیت تو مظلوم نہیں سمجھتے۔